بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي رب زدني علما
رب زدني فهما رب زدني عملا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے اور تیرا در چھوڑ کر کہیں جایا نہیں کرتے. دکھ اپنے کلیجے میں سیے رکھتے ہیں ارے دکھ اپنے کلیجے میں سیے رکھتے ہیں پر تیرے بنا ہر ایک کو سنایا نہیں کرتے. مانے یا نہ مانے تیری مرضی ہے مولا مانے یا نہ مانے تیری مرضی ہے مولا پر ہم ہر ایک کو معبود بنایا نہیں کرتے. نیچے والا اوپر. ہر قسم دی حمد و ثنا
کبریائی بڑائی تعمیدات عبادات خالق کل رازق کل مختار کل داتا و دستغیر اللہ رب العالمین دی ذات واسطے انگنت درود و سلام امام الانبیاء امام المجاہدین امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے سامعین محترم، دوستو بزرگوں، احترام دے لائق پردہ نشی اسلامی روحانی میری ماں و بہنوں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اندروں آپ دی مسکراہٹ نو میں بیان کرنا چاہنا۔ جنہ موقعہ تے حضور علیہ السلام نے مسکراہٹ فرمائی، آپ ہنسے، آپ خوش ہوئے، اور جو چند ایک حدیث میں توڑے سامنے پیش کرا، انہاں دے اندر سانوں کی سبق ملدا ہے۔ آپ دی مسکراہٹ دے اندر بھی ساڑھے واسطے سبق ہے۔ حضرات، دکھ بھی دینے والی ذات اللہ دی ہے اور خوشیاں بھی دینے والی ذات اللہ دی ہے۔ انسان دی اکھاں چو آنسو بہا دے، اے میرے رب دے اختیار دے اندر ہے۔ انسان دے لباں تے خوشی لے آئے، اے بھی میرے اللہ دے اختیار دے اندر ہے۔ یاد رکھو، نہ کوئی اللہ دی اجازت تو بنا ہنس سکتا ہے، نہ کوئی رو سکتا ہے۔ آپ دا مسکرانا، آپ دا ہنسنا، آپ دا خوش ہونا حضور اکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عباد فرمائی، تبسموں کا فی وجہ اخی کا لقا صدقۃ۔ اپنے بھائی دے نال انسان ملاقات کرے اور مسکرا کے ملاقات کرے، اپنے یار دے نال، اپنے بیلی دے نال ملاقات کرے یا اپنے باپ دے نال ملاقات کرے، جو بھی انسان جن دے نال ملاقات کردہ ہے لیکن ہنس کے کردہ، مسکرا کے کردہ، اللہ تعالیٰ اس آدمی نو صدقے دا ثواب عطا کردہ ہے۔ مسکرانا، ہنسنا، کسی دن خوش رہنا انسان واسطے صدقہ ہے، اور سامنے والا ظلم کرے، زیادتی کرے، پریشان کرے،
لیکن پھر بھی انسان مسکرا کے ان دا جواب دے، یہ میرے پیغمبر علیہ السلام دی سیرت ہے۔ حضرات آؤ دلیل نال بات پیش کرا۔ پیغمبر دو جہان امام المرسلین سید المرسلین پیکر حسن و جمال جنابی محمد الرسول اللہ، پھر کہہ دیو جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھی اخلاق دے متعلق اللہ پاک نے قرآن اتاریا، مال کی عرض و سما نے فرمایا او حضرات توجہ کرنا، تو آڈے اور میرے پیارے پیغمبر جنابی محمد صلی اللہ علیہ وسلم آدھی اللہ پاک نے قرآن اتاریا، مال کی عرض و سما نے فرمایا ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرُ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا خلاق اللہ، آپ دی سیرت دا پہلو اخلاق بہت اللہ، آپ دا چلنا اللہ، آپ دا بولنا اللہ، آپ دیا ملاقاتاں اللہ، آپ دا لوگاں دے نال برتاؤ اللہ، آپ دا بیگانیاں نال بھی برتاؤ اللہ، آپ دا اپنے نال بھی برتاؤ اللہ، آپ دا تجارت دے اندر بھی اخلاق اللہ۔ حضرات توجہ کرنا، تو آڈین میرے پیارے پیغمبر علیہ السلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، لوگوں میرے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت و سبق سکھ جانا، اپنے انال تے پیار کر دے ہو، بیگانے انال بھی پیار کرے آجے، دشمن انال بھی پیار کرے آجے، اپنے ہمسائے نال بھی پیار کرے آجے، جتھے اپنے رشتہ داراں نال پیار کر دے ہو، غیر رشتہ داریاں نال بھی پیار کرنا ہے۔ میرے آقا علیہ السلام سفر دے اندر چل دے جا رہے، حضرات سردیاں دے دیناں دے اندر میرے آقا سفر کردیاں کیسے مقام تے پہنچے، سامنے ایک غیر مسلم دے نال ملاقات ہو گئی۔ میرے آقا علیہ السلام دے جسم مبارک تے چادر مبارک، آپ نے چادر دا کمبل، آپ نے چادر دی بکل ماری، میرے آقا علیہ السلام دے نال حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جا رہے، حضرات چلدیاں غیر مسلم دے نال ملاقاتاں ہو گئیاں، اے آگے کہن لگا یا محمد صلی اللہ علیہ وسلم، سنیا کہ اللہ پاک نے تیرے کل مال بھیجیا ہے، سنیا کہ اللہ پاک نے تیرے کل دولت بھیجی، اس طرح کر اس مال دی اندروں مینوں دے دے۔ حضرات توجہ کرنا، میرے پیارے پیغمبر علیہ السلام دی چادر نو کھینچیا، اتنا دبایا، اتنا کھینچیا، ان دے نشان میرے آقا دی گردن مبارک تے پڑ گئے۔ اللہ اکبر کبیرہ، انس بیان کرتے لوگوں میں نو غصہ آ گیا، لوگوں میں نو غصہ آ گیا، لیکن جس وقت میں اپنے پیارے پیغمبر علیہ السلام دے چہرے دے وال دیکھیا، میرے پیغمبر دے چہرے تے غصہ نہیں آیا، میرا پیغمبر مسکرا رہا، میرا پیغمبر ہنس رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور نال ہی میرے پیارے پیغمبر علیہ السلام نے حکم فرمایا، فَالْتَفَتَ إِلَيْهِ رَسُولُ اللَّهِ فَسَحِكَ ثُمَّ أَمَرَ بِإِطَاعِهِ۔ اے انس جا کی اعلان کر دے، حکم دے دیا، اس یہودی نو کچھ دے کے ٹورے آجے، اس یہودی نو بغیر دین تو نہ ٹورے آجے۔ حضرات اخلاق تو سبق ملیا،
लोगों मेरा पैगंबर बेगानियां नाल भी प्यार करने वाला, मेरे पैगंबर बेगानियां दी अलामात भी मुस्कुराने वाला। अल्लाह अकबर कबीरा। आज दूसरी रवायत पेश करा, हजरत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर दे, लोगों में बड़ा खुश मिजाज आदमी, लोगों में महफिल के अंदर मुस्कुरा देने वाला आदमी, मैं आका अलैहिस्सलाम दा कलमा पढ़िया मुसलमान हो गया। अल्लाह अकबर कबीरा। मैं आका अलैहिस्सलाम दे नाल चलदा जा रहा, मेरे आका अलैहिस्सलाम ने देखिया मुआज़ मेरे दाएं जानिब, मेरे आका अलैहिस्सलाम ने मेरा बाजू पकड़ लिया, मेरे आका मेरे हाथ मुबारक नो पकड़ लिया। अल्लाह अकबर कबीरा। मेरे आका अलैहिस्सलाम ने बाजू पकड़ के मैनू अपने करीब कीता। मेरे आका अलैहिस्सलाम फरमाते, मुआज़ ऐ मुआज़ ऐ मुआज़, ओ छांगा मांगा दी मस्जिद अबू बकर दे अंदर जुमा अदा करने वाले तवज्जो कर जा। मेरे आका अपने नाल कितना प्यार कर दे सन, मेरा आका बेगानियां नाल कितना प्यार कर दे सन, मेरे आका बेगानियां नाल कितनी मोहब्बत कर दे सन। मेरे आका फरमाते, मुआज़ मैनू तेरे नाल प्यार बड़ा, ऐ मुआज़ मैनू तेरे नाल मोहब्बत बड़ी। अल्लाह अकबर कबीरा। यारो मैं करीब हो गया, मैं करीब हो गया। मैं आका अलैहिस्सलाम नू अर्ज़ की थी, आका जी मैनू भी तुहाडे नाल बड़ा प्यार है, आका मैनू तुहाडे नाल बड़ियां मोहब्बतां ने, आका मेरे माँ बाप तुहाडे ते कुर्बान जान, आका मेरे वालिदैन तुहाडे ते कुर्बान जान, आका मैं अपने माँ बाप नालों भी वध के तुहाडे नाल प्यार करना, मैं अपनी औलाद नालों वध के तुहाडे नाल प्यार करना, आका मैं अपने रिश्तेदारां नालों वध के तुहाडे नाल प्यार करना, आका मैनू तुहाडे नाल बड़ी मोहब्बत है। अल्लाह अकबर कबीरा। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, मुआज़ फिर यार दिया एक तोहफा ले लै, यार दा एक तोहफा ले लै, हर नमाज तो बाद, फजर दी नमाज तो बाद पढ़िया कर, जोर दी नमाज तो बाद भी पढ़िया कर, असर दी नमाज तो बाद भी पढ़िया कर, मगरब दी नमाज तो बाद भी पढ़िया कर, इशा दी नमाज तो बाद भी पढ़िया कर। रब्बी आइन्नी अला ज़िक्र का व शुक्र का व हुस्न इबादती का व हुस्न इबादती का। और लोगों वजीफा बना लो, अपने पहलुओं के अंदर वजीफे नू लपेट लो, ये वजीफा लेके गुनाहगार को चले जाओ। मेरा पैगंबर ने पहले मोहब्बत का दावा फरमाया, फिर मेरा पैगंबर हर नमाज तो बाद हजरात वजीफा बता रहा है। मेरे आका मुस्कुरा रहे, मेरे आका मुस्कुरा रहे, आका हंसदियां हंसदियां कहने लगे, बेलिया एक तोहफा ते लैके चला जा। ओ यारो दुनिया का भी दस्तूर है ना, बंदा जिंदे नाल प्यार करदा आखिर किसी नू रुमाल तोहफे दे अंदर देंदा, किसी नू वेस्टकोट तोहफे दे अंदर पेश करदा, आखिरकार कोई घड़ी किसी नू तोहफे दे अंदर पेश करदा, आखिर कोई मुंदरी यार नू मुंदरी तोहफे दे अंदर पेश करदा। इसी तरह दुनिया का दस्तूर है ना, आखिर कोई ना कोई बंदा अपने यार बेली नू तोहफा जरूर देंदा। मेरे आका फरमाते, तेनू मेरे नाल प्यार, ऐ मुआज़ मैनू तेरे नाल प्यार ले, फिर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को तोहफा ले ले। आका फरमाते, तोहफा है हर नमाज तो बाद जुमला पढ़िया कर, रब्बी आइन्नी अला ज़िक्र का व शुक्र का व हुस्न इबादती का व हुस्न इबादती का। अल्लाह दा शुक्र अदा करिया कर, जिस अल्लाह पाक ने तेनू जिक्र करन दी तौफीक दी, अल्लाह पाक दियां हम्दो सनावा बयान करिया कर। आओ हजरत तवज्जो करना, अल्लाह दा शुक्र अदा करिया करो, जो अल्लाह तुहानू फजर दी पढ़न दी तौफीक देंदा, जो अल्लाह तुहानू जुमे वास्ते लेके आया, जो अल्लाह तुहानू असर वास्ते भी लेके आएगा, मगरब वास्ते भी लेके आएगा, इशा वास्ते भी लेके आएगा। कि अल्लाह ने कुरान पढ़न दियां तौफीका दितियां, उस रब दा शुक्र अदा करिया कर, जिस अल्लाह पाक ने तेनू इंसान बनाया, जिस अल्लाह पाक ने तेनू नौजवान बनाया, जिस अल्लाह पाक ने सेहत वालियां जिंदगियां अता कीतियां, उस अल्लाह पाक दा शुक्र अदा करिया कर। अल्लाह दा शुक्र अदा करेगा, अल्लाह तेनू बहुता अता करेगा। ओ कर जिक्र तो अपने मालिक दा, तेरी जिसने शक्ल बनाई, उच्ची कह दो। ओ कर जिक्र तो अपने मालिक दा, तेरी जिसने
شکل بنائی ہے سونی صورت تیری ہر شے تو او سونی صورت تیری ہر شے تو نالے دیتی عقل دانائی کر ذکر تو اپنے مالک دا تیری جس نے شکل بنائی ہے تیری جس نے شکل بنائی ہے تو سب تو افضل بن آئے تیرے واسطے تانا تن آئے تو سب تو افضل بن آئے تیرے واسطے تانا تن آئے تیرے جی مخلوق نہ اور کوئی تیرے جی مخلوق نہ اور کوئی تیری سب تو شان ودائی کر ذکر تو اپنے مالک دا تیری جس نے شکل بنائی ہر طرح ہر طریقے دے نال اللہ دا ذکر کریا کر اللہ دا شکر ادا کریا کر اللہ اکبر کبیرہ آؤ حضرات توجہ کرنا میں نبی دی مسکراہٹ دی بات کرنا چاہنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ نو بیان کر دے اللہ اکبر کبیرہ لوگوں میں 8-9 سال دا بچہ آخر میں بالغ 8-9 سال دا بچہ میں نو ہوش آ گیا میری عقل نے کم کرنا شروع کر دیتا اللہ اکبر کبیرہ میں جس گھرانے دی اندر پیدا ہویا توحید والا عقیدے والا گھرانہ اسلام والا گھرانہ اللہ اکبر کبیرہ میں نبی علیہ السلام دی خدمت دی اندر حاضر ہویا میرے آقا علیہ السلام دے گل میں بیٹھا میرے آقا علیہ السلام تشریف فرما لوگوں میں نے اسلام دے نال بڑی محبت میں نے مسجد دے نال بڑی محبت کہاں دے نال محبت ہے مسجد نال بھی محبت ہے میں اسلام نال بھی محبت ہے اللہ اکبر کبیرہ میں مسجد نال بڑی محبت ہے میں نیڑے نیڑے ہو کے میں آقا دے قریب بیٹھ جاندہ میں فجر دی نماز ادا کردہ میں قریب آ جاندہ زور اثر ادا کردہ میں قریب آ جاندہ مغرب عشاء ادا کردہ میں قریب آ جاندہ اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام نال بھی بڑا پیار ہو گیا میرے آقا دے نال بھی بڑیاں محبتاں ہو گئیاں اللہ اکبر کبیرہ طائف دی وادی دی اندروں کھجوراں دا گچھے آئے کھجوراں دے گچھے آئے کچھ انگوراں دے گچھے آئے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام فرماتے نعمان ذرا میرے قریب آ میں اور قریب ہو گیا میرے آقا ایک انگوراں دا گچھا تیرا دوسرا انگوراں دا گچھا تیری ماں دا اللہ اکبر کبیرہ اپنی ماں نو جا کے تحفہ دیں میرے آقا علیہ السلام نے بھیجیا اللہ اکبر کبیرہ اور لوگوں میں ٹر پیا تو میں انگوراں دے گچھے لے کے ٹر پیا آخر رستے دی اندر میرا حصہ میں کھانا شروع ہو گیا میں کھاندیاں رستہ نہ مکیا آخر کار میرا انگوراں دا گچھا ختم ہو گیا ان ماں دا گچھا میرے ہاتھ دی اندر مزہ بڑا آ رہا ہے سواد بڑا آ رہا ہے اللہ اکبر کبیرہ لوگوں بچپن دی حالت دی اندر میں ماں والا حصہ بھی کھا گیا آخر مزیدار لذیذدار پھلینا آخر میں ماں دا حصہ بھی کھا گیا اپنا بھی کھا گیا ماں دا بھی کھا گیا اللہ اکبر کبیرہ کچھ دن گزرے میں نبی دے قریب نہ گیا میں تھوڑا جا دور ہو کے بیٹھ جاواں اللہ اکبر کبیرہ ایک دن نبی دی اکھاں دے سامنے آ گیا مینوں آقا علیہ السلام نے بلایا اے نعمان ذرا میرے قریب دیا اے نعمان ذرا میرے قریب دیا اللہ اکبر کبیرہ میں آقا علیہ السلام دے قریب ہویا میرے آقا علیہ السلام نو یاد بھلی نہیں بات بھلی نہیں میرے آقا فرماندے نعمان میں تیرے واسطے 2 انگوراں دے گچھے دیتے سن ایک تیرا ایک تیری ماں دا اپنا تے تو کھا گیا ایک بتلا اپنی ماں نو دیتا ہی کہ نہیں دیتا اور لوگوں میں جھوٹ نہیں بولیا میں دغا نہیں کیتا میں فرمایا آقا میں عرضہ کیتیاں آقا میں نو مزہ بڑا آ رہا سی میں رستے
رستے دے اندر ہی کھا گیا، میں رستے دے اندر ہی ماں دا حصہ بھی کھا گیا۔ میرے آقا مسکران لگ پہ، میرا کن پکڑ لیا، آپ فرماتے بڑا دھوکے باز ہے، ماں دا حصہ بھی کھا گیا۔ ہسدیاں ہسدیاں میرے آقا علیہ السلام نے مینوں سینے لگایا، کیوں نہ لگان دے؟ قرآن بھی اس بات دی پیش گوئیاں کر رہا ہے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ لوگوں میرے پیغمبر دا اخلاق ہی بڑا اللہ ہے، میرے پیغمبر دا اخلاق ہی بڑا اعلیٰ ہے۔ اگر بچہ پیو دی چیز کھا جائے ناراض نہ ہویا کرو، ماں دی چیز کھا جائے ناراض نہ ہویا کرو، بہن بھائی ایک دوسرے دی چیز کھا جائے ناراض نہ ہویا کرو، مسکرایا کرو، مسکرا کے اپنے بھارانال اپنی بہنال پیار کریا کر۔ ایتھے تے جناب جائیداداں ہڑپ کرنے والے حضرات اجازت نہیں ہے، تھوڑی بڑی چیز دی اجازت ہے، جائیداداں ہڑپ کرنے والے دی اجازت نہیں ہے۔ کتے پہنانوں مریاں لکھا دیں دے، کتے جناب جہیز دے کے فارغ کر دے۔ حضرات نانا ایسا اسلام نہیں ہے، اسلام اس بات کی دعوت دیندہ ہے اپنا حصہ بھی رکھ لے، اپنے پہنوں بھی جائیداد کے اندروں حصہ دے دے، جہیز دینا تیری مرضی نہ دے تیری مرضی، لیکن وراثت کے اندر حصہ دینا اندہ حق ہے۔ جو کسے دا حق کھائے گا جنت چے جا سکدا۔ اللہ دے نبی علیہ السلام دی زندگی تو سبق سکھ جا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ حضرات توجہ کرنا، تو آڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام تشریف فرمانے۔ حضرات ایک عورت آئی، حضرت خولہ بنت سالبہ رضی اللہ تعالی عنہ، اندہ خامد اوس بنت سامت رضی اللہ تعالی عنہ۔ حضرات ایک خولہ اپنا واقعہ لے کے آئی، بڑا عجیب و غریب ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا۔ لوگوں پیغمبر آ کے لڑائی کر رہی، جھگڑا کر رہی، آقا میرے خامد نے مینوں انج کیا، انت علیہ کا زہر امتی کزار امی، مینوں تو اس طرح جس طرح میری ماں دی پیٹھ ہوندی ہے۔ حضرات دور جاہلیت دے اندر اس نو طلاق سمجھا جاندہ سی۔ جو آدمی یہ کہہ دیندہ کہ مینوں انج لگنی ہے جویں میری ماں دی طرح ہے یا میری ماں دی کمر دی طرح ہے، انہوں طلاق نامہ سمجھا جاندہ۔ اے بڑھری جی مائی اللہ اکبر اندے خامد نے انہوں کہہ دیتا، انتا علیہ قضاہری امی، انجے جویں میری ماں دی کمر ہوندی ہے، میری ماں دی پیٹھ طرح تو ہونی ہے۔ یہ بڑی پریشان آئی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرنا، ذرا توجہ کرنا، تو آٹے اور میرے پیارے پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو جناب محمد، نانا سونیا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کون محمد؟ میں پیار محبت نہ دعوت دینا چاہنا، جدوں لئیے نام محمد دا، اچھی کہو صلی اللہ او جدوں لئیے نام محمد دا، لب گڈ گڈ جفیاں پاندے نے، جویں وچھڑے یار مل دینے، ایک دوجے نو گل نال لاندے نے، جدوں لئیے نام محمد دا، او لب گٹ گٹ جفیاں پاندے نے، او لب گٹ گٹ جفیاں پاندے نے، کڈا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ آواز نہیں آئی، کڈا نام پیارا محمد، او کڈا نام محمد سونا ہے، ایسا ہور کوئی نہ ہونا ہے، جڑے لیندے نام محمد دا، او جڑے لیندے نام محمد دا، کر کر تعریف سنا دینے، جدوں لئیے نام محمد دا، لب
گٹ گٹ جفیاں پاندے نے سارے کرے کو محمد تسی بھی کہو محمد آپس دے اندر ہونٹ مل دے نے محمد کوئی بندہ ہی نہیں کہہ سکتا میرے نہیں مل دے محمد ہونٹ مل دے نے جو دونوں ہونٹ مل دے جی میں آپس سے مل رہے نے جدو یار ایک دوسرے نو جدائی تو بعد مل دے نے ایک دوسرے نو گلے لگا دے نے مثال دیتی شاعر نے کہنے لگا جی میں یار ایک دوسرے نو جناب سینے لگا دے جس وقت میرے سونے دا نام آندہ لب لب نال جفیاں پاندہ حضرات توجہ کرنا ذرا توجہ کرنا جو کلمہ محمد پڑھ دینے سونا نام زبان تے تھر دینے جو کلمہ محمد پڑھ دینے سونا نام زبان تے تھر دینے سونا پاک محمد نام لیا او سونا پاک محمد نام لیا بل آپس وچ مل جان دینے جدوں لئیے نام محمد دا او لب گٹ گٹ جفیاں پان دینے سونا آمنہ دے گھر جایا آئے اعلیٰ رتبہ سب تو پایا آئے سونا آمنہ دے گھر جایا آئے اعلیٰ رتبہ سب تو پایا آئے ایک بار دیدار جو کر لیں دے ایک بار دیدار جو کر لیں دے پڑھ کلمہ بول سنا دینے جدو لئیے نام محمد دا او لب گٹ گٹ جفیاں پان دینے تو آٹے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کلمائی آئی آکے کہن لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میرے خامد نے منو انج کہتا جویں میری مائے جویں میری مائے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام آکے کہن لگے آقا فرمان دے مائی اپنے خامد تے ترس کھا جا اپنے خامد تے حال تے رحم و کرم کر اللہ اکبر کبیرہ کہن لگیاں نا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی انہیں منو ماں کیا ہے آقا شریعت ساڑھے بارے کی کہہ رہی ہے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا لوگوں میں سمائی دیا باتاں نہیں سن پاری کی کہہ رہی ہے میرے کمرے دے اندر اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام اندی گفتگو نو سماعت کر رہے اے مائی دیا اکھاں دے اندروں آنسو آ گئے مائی دے آنسو جاری میرے آقا علیہ السلام دے سامنے فریاد کر دی آقا شریعت دا معاملہ بتلاؤ نا آقا شریعت دے متعلق بتلاؤ نا ساڑھے واسطے کی حکم جاری اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام خاموش ہو گئے میرے اللہ پاک سن رہے مائی دیاں فریاداں سن رہے حضرات توجہ کرنا ذرا سماعت کرنا اللہ اکبر کبیرہ ماں عائشہ بیان کر دیا میرے حجرے دے اندر اے مائی گفتگو کر رہی ہے مائی بات کر رہی لیکن میرے کن سماعت نہیں کر رہے میرے کن سن نہیں رہے اللہ اکبر کبیرہ اے مائی اللہ دے سامنے گڑ گڑا نہیں رہن دی اے میرے اللہ میں بڑھاپے دی اندر میں ساری زندگی اس دے نال گزار دیتی اے میرے اللہ ان دے اندروں میں اللہ پاک نے اولاد عطا فرمائی اے میرے اللہ اگر میں اولاد انہوں دے دیا اللہ اولاد برباد ہو جائے گی اگر اللہ میں ان دے کل اولاد لے لواں اللہ میں انہوں کس طرح پالاں گا آخر تو باپ دا حصے نا آخر باپ دا حق نا اولاد نو لیا کے دینا آخر باپ دا حق کے اولاد دے حقوق نو پورا کرنا اللہ میں انہ دے حقوق کی میں پورا کرانگی اللہ اکبر کبیرہ رو رہی گڑ گڑاری رو رہی گڑ گڑاری عائشہ بیان کر دیا لوگوں میں نہیں سنیا ستہ آسمانہ تے بیٹھے اے فریادی مائی دیا گلنا سن لیاں اور چپ چپائیے رب نو پکاریے تے سندہ کون ہے اللہ سندہ کون سندہ ہے اچھی بولو
ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਰੱਬ ਤੁਹਾਡੀ ਸੁਣਦਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਰੱਬ ਮੋੜਦਾ ਨਹੀਂ, ਉਹਨੂੰ ਸੁਣਾ ਕੇ ਤੇ ਵੇਖਿਆ ਕਰੋ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ, ਪੁੱਤਰ ਮੰਗੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ, ਧੀ ਮੰਗੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ, ਰਿਜ਼ਕ ਮੰਗੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ। ਇਹ ਬਾਰਿਸ਼ਾਂ ਹੋ ਰਹੀਆਂ ਰੁਕਣਾ ਮੰਗੇ ਤੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਕਰ। हजरात दुनिया के अंदर कोई बाबा देने वाला नहीं, हजरात दुनिया के अंदर कोई बुजुर्ग देने वाला नहीं, हजरात दुनिया के अंदर कोई बिगड़ी बनाने वाला नहीं, हजरात दुनिया के अंदर कोई किसी का तावीज़ नहीं कम करता, कोई किसी का जनाब सिक्का कम नहीं करता। सारे कम कौन करदा? उची बोलो, कौन करदा? ये माए दियां फरियादां अल्लाह ने सुन लियां। अल्लाह अकबर कबीरा। ये मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे उजरे च बह के रो रही है, अपने रब नूं पुकार रही है, हाय मेरे अल्लाह मेरे वास्ते कोई रावा खोल दे, हाय मेरे अल्लाह मेरे वास्ते कोई रावा खोल दे। अल्लाह पाक ने कुरान उतारिया, माल के अर्ज़ समा ने फरमाया, ऐ जिब्राइल रब्बे किया रब्बे जलील हुक्म होए, जा चला जा मेरे पैगंबर दे कुरान लेके चला जा। वल्लज़ीना युज़ाहिरूना मिन निसा सुम्मा यऊदून लिमा क़ालू फ़तरीरू रक़बतिन मिन क़ब्लि अन यतमास्सा ज़ालिकुम तुअसून बिही वल्लाहु बिमा तअमलून ख़बीरुन फ़मन लम यजिद फ़सियामु शहरैन मुतताबिईन मिन क़ब्लि अन यतमास्सा फ़मन लम यस्तति फ़इत्आमु सित्तीन मिस्कीनन ज़ालिका लितुअमिनु बिल्लाहि व रसूलिहि व तिल्का हुदूदुल्लाहि व लिल काफिरीना अज़ाबुन अलीम। हज़रात सुनो मसला, अगर कोई बंदा अपनी बीवी नूं मां कह दे, उनके वास्ते मसला क्या है? अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कुल माई मसला लेके आई। अल्लाह पाक ने कुरान उतारिया, माल के अर्ज़ो समा ने फरमाया। हजरात तवज्जो करना, जरा तवज्जो नाल समात करना। अल्लाह अकबर कबीरा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम से पहली बात मेरे अल्लाह पाक ने कुरान उतारिया, ऐ सोनिया इस औरत नूं कह दे, इस औरत नूं कह दे इंदा जिहड़ा खामद एक गुलाम आजाद कर दे। मिन कबले अन तमासा, औरत नूं हथ लान तो पहले गुलाम आजाद करना, फिर हाथ लगाना। समझ आई कि नहीं आई? औरत नूं मां कहता, औरत नूं बहन कह दिता। और नौजवानों मनांदियां मां बहन कह पैंदे हो, सुन लो मसला, तलाक नहीं होएगी, निकाह बरकरार है। लेकिन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, लोगो अल्लाह पाक दा कुरान फ़तरीरु रक़बतिन मिन क़ब्लि अन यतमासा, एक गुलाम आजाद करना, फिर औरत नूं हाथ लगाना, अपनी बीवी नूं हाथ लगाना। फ़मन लम यस्तति फ़मन लम यजिद फ़सियामु शहरैन मुतताबिईन मिन क़ब्लि अन यतमासा। लोगों अगर तुसी ये ना कर सको, यानी गुलाम आजाद ना कर सको, फिर इंज करना, 2 महीने दे रोजे रखने। कितने महीने दे? 2 महीने दे रोजे रखने ने। 2 महीने दे रोजे बीवी नहीं रखेगी, खामद रखेगा, क्योंकि खामद ने किया, ताकि रखे तो दोबारा कह ना सके खामद रखेगा। पैसा लगाएगा, खामद लगाएगा। अल्लाह अकबर कबीरा। मेरे अल्लाह पाक ने कुरान के अंदर लोगों अल्लाह दिया हदूदां नूं बयान कीता। अल्लाह पाक ने अपनी हद्दां नूं बयान फरमाया। लोगों अल्लाह पाक ने तरीका बतलाया, अगर तेरे को गुलाम आजाद करन दी रकम मौजूद नहीं, फिर इस तरह कर ले कि जनाब 2 महीने दे रोजे रख ला। पैर रखने ने, नागा नहीं करना, नागा नहीं करना। अगर एक दिन का नागा हो गया तो फिर मुड्ढों शुरू होएगा, फिर एक दी गिनती तो शुरू होएगा। अगर गिनती करदियां 59वां रोजा छुट गया या 60वां रोजा छोड़ दीता है, फिर दोबारा तो रखेगा। अल्लाह अकबर कबीरा। बीमारी आए तो रोजा रखेगा, अगर मजबूरियां आन तो रोजा रखेगा। अगर तुसी इंदी भी ताकत ना रख सको, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, फ़इत्आमु सित्तीन मिस्कीनन, फ़इत्आमु सित्तीन मिस्कीनन। 60 मिस्कीनां नूं खाना खिलाना, 60 मिस्कीनां नूं खाना खिलाना, 60 बंदियां नूं खाना खिलाना। आला खाना खिलाना, जिस तरह घर के अंदर खाना इस तरह खाना खिलाएगा। अल्लाह अकबर कबीरा। इन्हां 3 हुक्मां के अंदरों एक हुक्म करना पेगा, या कि गुलाम
آزاد کرنا پائے گا یا 2 مہینے دے روزے رکھنے پہن گے یا جناب جی 60 مسکینہ نو کھانا کھلانا پائے گا. اللہ اکبر کبیرہ. پھر تیری بیوی تیرے تے حلال ہوئے گی, پھر تیری بیوی تیرے تے واجب ہوئے گی. میرے آقا علیہ السلام کو لے حکم آ گیا. میرے آقا نیویاں پا کے بیٹھے, اے مائی خولا نیویاں پا کے بیٹھی. جس وقت اللہ پاک دا قرآن آیا میرے آقا نے انج نظران اٹھائیاں, میرے آقا نظران اٹھائیاں, اس مائی نے بھی نظران اٹھائیاں. اے مائی دیکھ رہی ہے کہ میرا محمد مسکرا رہا ہے. میرے آقا مسکرا رہے ہیں, بات میں مسکرانے دی کر رہے ہیں. میرے آقا مسکرا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. میرے آقا علیہ السلام نے فرمایا خولا خوش ہو جا, اللہ پاک نے قرآن دیاں خوشخبریاں پہ چھڑیاں نے. اے تیرے تے حکم واجب ہے یا کہ غلام آزاد کر دے, جا کے اپنے خامد نو کہے. آقا تے غریب بڑا ماڑا بڑا یہ نہیں کر سکے گا, جا کے پھر اس نے کہہ دے 2 ماہ دے روزے رکھ لے. آقا یہ بھی نہیں کر سکے گا. آقا فرمان دے 60 مسکینہ نو کھانا کھلا دے. آقا انہی ان دے کل طاقت نہیں ہے, انہا ان دے کل روپیہ پیسہ نہیں ہے. آقا فرمان دے انج کر اد میں دے دینا. خولا کہن لگی آقا اد میں دے دینیا. پھر 2 جنے جا کے انہوں دے دینے. آقا فرمان دے بڑی سونی گل, اللہ تینوں اندہ دورا ثواب عطا کرے گا. لوگو کوئی بات سمجھ آئی کہ نہ آئی؟ آج بھی لوگ ماں کہہ بیندے نے, بہن کہہ بیندے نے, اگر بیوی کہہ دے کوئی حرج نہیں ہے. حضرات کیونکہ اندی عقل بندے جتنی نہیں ہے, عورت کہہ دے کوئی حرج نہیں. بندہ اگر اپنی بیوی نو ماں کہے گا تو ایک شریعت لاگو ہے. اگر انہا شریعت تے نہ چلے گا تو سن جاؤ وَلِلْقَافِرِينَ عَذَابٌ عَلِيمٌ, پھر اللہ اس آدمی نو دردناک عذاب دے اندر مبتلا کر دے گا. میرے آقا مسکرائے, خوشخبری تے مسکرائے. کیوں آقا مسکرائے؟ کیونکہ خولا دی برکت نال قیامت تک میرے مسلمانہ واسطے آسانیاں پیدا ہو گئی ہیں. اللہ اکبر کبیرہ. آؤ ذرا توجہ کرنا, ذرا توجہ کرنا. تو آڈے اور میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ, پھر کہہ دیو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا تشریف فرما. ایک آن والا آکے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آقا جمعہ پڑھا رہے جمعہ دا دینوں, آکے کہندا یا رسول اللہ بارش نہیں ہو رہی, پیاسے مر گئے, جانور پیاسے, درندے پیاسے, زمین پیاسی, اسی پیاسے. آقا دعا فرما دی اللہ بارش دے دے. آقا دعا فرمائی, اللہ پاک نے بارشاں عطا کر دی دیاں. حضرات ہفتہ اتوار سوموار منگل بدھ جمعرات پورا ہفتہ بارش پہندی رہی. اگلا جمعہ یا میرے آقا جمعہ پڑھا رہے, اے پینڈو بندہ پھر کھڑا ہو کے کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آقا دعا کر دیو ڈوبا پہ گیا, ڈوبا پہ گیا. آقا جی مکان گرنے شروع ہو گئے نے, دعا کر دیو. آقا بارش رک جائے, بارش رک جائے. اے پینڈو دا لہجہ دیکھیا میرا پیغمبر مسکرا پیا. امام نو گسے نہیں ہونا چاہیے دا, جے مقتدی کوئی اٹھ پوے نا تے تملن مزاجی نال کم لینا چاہیے دا, گسے نہیں ہونا چاہیے دا. آقا نے دعا کی تھی اللہ اس بارش نو اتھے لے جا جتھے دی ضرورت ہے. آقا علیہ السلام دی دعا کرن دی دیر نے صحابہ بیان کر دے, لوگوں می پہندہ پہندہ اللہ تعالیٰ نے توپ کر چھڑے. میرے آقا مسکرائے. آؤ حضرات توجہ کرنا. ایک اور بات, تو آڈے اور میرے پیارے پیغمبر مشکات المصابی دی اندر روایت موجود, تو آڈے اور میرے پیارے پیغمبر علیہ السلام تشریف فرما. اللہ اکبر کبیرہ. ایک آن والا آیا کہ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آقا میں ہلاک ہو گیا, میں برباد ہو گیا. حضرات مسئلہ سننے والا, آقا میں ہلاک ہو گیا, میں برباد ہو گیا. اللہ اکبر کبیرہ. میرے آقا علیہ السلام نے فرمایا اچھا بھی تو کی کر بیٹھا جڑا برباد ہو گیا؟ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم روزے دی حالت اندر اپنی بیوی نال جمع کر بیٹھا.
روزے دی حالت دی اندر اپنی بیوی نال جمع کر بیٹھا، بیوی نال ہم بستری کر بیٹھا۔ اللہ اکبر کبیرہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ہلاک ہو گیا، میں برباد ہو گیا۔ آقا اتو روزہ، پھر میں ایسا کام کر بیٹھا، میرے آقا علیہ السلام پریشان ہو گئے، میرے آقا مت جاگے، میرے آقا بیٹھے نے، میرے اللہ پاک نے فرمایا سونیا اس آن والے نو کہہ دے اگر جناب روزے دی حالت دی اندر ایک کام کر بیٹھا ہے، حضرات توجہ کرنا، آقا فرمان دے ایک غلام آزاد کر دے۔ کتنے غلام؟ پھر تیرا کفارہ پورا ہو جائے گا، لیکن روزہ پھر بھی رکھیں گا، روزہ قضا کرنا ہے۔ آقا میں اتنی طاقت نہیں رکھتا، میں تے بڑا ماڑا بندہ۔ آقا فرمان دے انج کر 2 مہینے دے روزے لگاتار رکھ۔ کہنے لگا یا رسول اللہ روزے نال تے پہلے پھڈا پہ گیا۔ آقا مسکرا پہ، ایک گل سنی نا اس پہ، کہنے لگا آقا روزے نال تے پہلے پھڈا پہ گیا، ایک کم نہیں ہونا، ایک روزہ برداشت نہیں ہویا، 2 مہینے دے لگاتار روزے۔ آقا علیہ السلام فرمان دے اچھا پھر انج کر 60 مسکینہ نو کھانا کھلا۔ کنے مسکینہ نو؟ جیڑا ماں کہے وہ بھی ایک کام کرے، جیڑا روزے دے نال اپنا روزہ توڑے اپنی بیوی نال وہ بھی ایک کام کرے۔ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے چینیاں طاقتہ کوئی نہیں کہ میں غلام آزاد کراں۔ آقا میرے چینیاں طاقتہ کوئی نہیں کہ آقا جی میں کوئی جناب مسکینہ نو کھانا کھلاواں یا کہ 2 مہینے دے روزے رکھاں۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا مسکرا پہ، میرے آقا خاموش ہو گئے۔ تھوڑی دیر گزرن تو بعد کھجوراں دا ٹوکرا آ گیا۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا فرمان دے فلاں کیتے سائل، فلاں سوال کرنے والا کیتے، کہنے لگا یا رسول اللہ میں حاضر، آقا میں حاضر۔ اللہ اکبر کبیرہ، آقا فرمان دے لے جا اے ٹوکرا، لے جا کھجوراں دا، مدینے دے اندر جا کے مسکینہ دے اندر تقسیم کر دے، غریباں دے اندر تقسیم کر دے۔ کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کے ہو جیاں گلنا کر دیو، بندہ پیج دیو میرے نال، جا کے مدینے دے اندر پوچھ کے آئے، میرے تو ود کے مسکین کوئی بندہ ہی کوئی نہیں۔ آقا پھر مسکرا پہ، آقا مسکرا پہ اندیاں گلنا دینا، آقا دی خوش ہو گیا، آقا دی ہنسی نکل گئی۔ اللہ اکبر کبیرہ، میرے آقا علیہ السلام نے فرمایا اچھا چلا جا، چال لے کے چلا جا، اگر مدینے دے اندر تیرے نال ود غریب کوئی نہیں، او جا چلا جا، آپ ہی کھا لیں، اللہ تیرا قبول کرے گا۔ حضرات توجہ کرو، ایک کفارہ سبق مل دے میرے آقا علیہ السلام دے مسکراٹاں دی اندروں کتنے کتنے اہم سبق مل دے۔ اللہ اکبر کبیرہ، اور حضرات حدیث یاد آئی، توجہ کرنا، جی میں میرا سونا مسکراندہ ایویں اللہ بھی مسکراندہ، اچھی آنکھو ایویں اللہ بھی مسکراندہ۔ آؤ حضرات اللہ کنہ تے ہنسدہ، کنہ تے مسکراندہ۔ آخری حدیث سنا کے سلام پیش کرا۔ اللہ اکبر کبیرہ، حضرت جابر رضی اللہ تعالیٰ نو بیان کر دے، لوگوں تو آٹے اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا ان اللہ عز و جل لیوزیک الى الرجل اذا مت یدہ بصدقت ومن زاہک اللہ علیہ غفر له۔ اللہ اکبر کبیرہ، مسند احمد اندر روایت موجود، لوگوں بے شک میرا اللہ مسکراندہ، میرا اللہ مسکراندہ، میرا اللہ مسکراندہ، میرا اللہ خوش ہوندہ کنہ انسانات۔ اللہ اکبر کبیرہ، اذا مت یدہ بصدقت اذا مت یدہ بصدقت، جڑا بندہ مسکینہ تے اپنی دولت نو خرچ کردہ، اپنا صدقہ کردہ، مسکین غریب لوگ آتے اللہ دے رستے دے اندر اپنی دولت دیندہ۔ اللہ اکبر کبیرہ، اندہ انج کر کے ہاتھ پھیلانا اللہ دے واسطے، اللہ دی رضا واسطے دینا، دنیا نو مال دینا، دنیا نو دولتاں دینا۔ جس وقت انج کر کے ہاتھ پھیلاندہ اللہ رشتے بیٹھا خوش ہوندہ، اور لوگوں جندے تے اللہ مسکرا پہ گو پھیرا لاہو، اللہ ان دی زندگی دے سارے گناہ معاف کر دیندہ۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے، وآخر دعوانا الحمدللہ۔